ماشاءاللہ یہ تھے پروفیسر قاری طاہر اقبال صاحب، بہت ہی پیارے انداز میں نبی کریم صلی اللہ علیہ وسلم کی شان اور عظمت میں اشعار آپ کے سامنے پیش کر رہے تھے۔ تو میں بڑا ہی معذرت خواہ ہوں، میرے یہاں پہ بڑے پیارے بھائی قاری زکریا صاحب جو کہ کلام سنانے کے لیے آئے تھے، اور حافظ یحییٰ قاسم صاحب جو میرے بڑے قریبی عزیز بھی ہیں، جن کا خطاب بھی تھا۔ یہ دونوں پروگرام کینسل اس لیے کیے ہیں کہ حافظ صاحب کی طبیعت خراب ہے، کئی پروگراموں پہ وہ نہیں جاتے، صرف اپنی طبیعت کی وجہ سے۔ ان کی محبت ہے، میرے مشفق ہیں، میرے مربی ہیں، وہ ہمارے پاس آئے ہیں۔ تو میں اس لیے اس بزم کا آخری خطاب جو ہے وہ میرے مشفق، میرے مربی للکار یزدانی، آواز یزدانی، صاحبزادہ حافظ عبدالرؤف صاحب یزدانی، ان سے میں درخواست کرتا ہوں کہ وہ اپنے انداز میں ہم سب کو شان مصطفیٰ، محبت مصطفیٰ اور حسن مصطفیٰ، نبی کریم صلی اللہ علیہ وسلم کی سیرت کے حوالے سے اپنے انداز میں قرآن اور آقا کا فرمان سنائیں۔ تو میں خطاب کے لیے دعوت دیتا ہوں میری مراد حافظ عبدالرؤف یزدانی صاحب۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ۔ اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اساں نے تواڈے ذکر نو تواڈے واسطے بلند فرما دیتا ہے۔ خدا سے تو کم ہے اور سب سے زیادہ، خدا سے تو کم ہے اور سب سے زیادہ، دو عالم سے اعلیٰ ہمارے محمد صلی اللہ علیہ وسلم۔ احباب و حاضرین، اجداء عظیم الشان فقید المثال سیرت دے عنوان تے سید البشر دے عنوان تے منعقد انعقاد پذیر پروگرام اللہ میری حاضری تسا احباب دی تشریف آوری نو شرف قبولیت نال نواز دے۔ بھائی جتھے آواز پہلے سے اتھے کرو۔ میرے تو قبل میرے مسلک دے جید عالم دین حضرت مولانا
عتیق الرحمان علوی صاحب حافظہ اللہ تعالی اپنے خیالات دا اظہار فرما رہے سن۔ اللہ تسا احباب دی تشریف آوری اور علماء کرام دی حاضری اپنی بارگاہ اندر قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ جس طرح میرے پیارے دوست بھائی حضرت مولانا عبد المنان ربانی صاحب نے دسیا، بالکل اسی طرح بات ہے کہ میں ایک سال تو فالج دے حملے دی وجہ تو شدید بیماری وچ مبتلا رہا۔ اللہ دا اے شکر ہے کہ اس نے جس جگہ تے پابندی وچوں آزاد کروایا، بستر مرض تو اٹھا کے دوبارہ ممبر تے اسٹیج تے بٹھایا اور دوبارہ قرآن سنان دا، پیغمبر علیہ السلام دا پیغام سنان دا موقع نصیب فرمایا۔ بیگم کوٹ دے بسنے والو، میں اللہ دے حضور دعا گو ہاں، اللہ تو پہلے دی طرح صحت عطا کر تاکہ میں پہلے نالوں زیادہ تیرا قرآن سنا سکا، اور انشاءاللہ الرحمن منو یقین کامل ہے کہ تواڈے دوستاں دیاں، نوجوان رفقا دیاں، سفید والاں والے بزرگاں دیاں دعاواں شامل حال رہیاں، تے انشاءاللہ او موقع دوبارہ آئے گا انشاءاللہ۔ اج دا اشتہار تے تسا عنوان پڑھے ہے سیرت سید البشر صلی اللہ پیار نہ سارے بول کے آکھو صلی اللہ علیہ وسلم۔ حضرات، جیڑی آیت میں تلاوت کیتی ہے، اللہ رب رحمان نے اے دے اندر ایک خاص بات نو ذکر کیتا ہے، وَرَفَعْنَا لَكَ ذکرک۔ اے دا معنی اے بندہ ہے کہ اساں نے تواڈے ذکر نو تواڈے واسطے بلند کیتا ہے۔ جے معنی اے ہوندا اساں نے تواڈے ذکر نو بلند کر دیتا ہے، پھر آنا سی وَرَفَعْنَا ذِکْرَکَ۔ اللہ اے پڑھے لکھے لوگ اے پوچھ دینے لاکا دا کی مطلب ہے؟ جواب ہوندہ ہے جدو میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سرزمین مکہ تے اعلان نبوت کر کے اللہ دی یکتائی دا، اللہ دی تنہائی دا، اللہ دی الوہیت دا ڈنکا بجایا، کفار دے خدمت وچ اگ لگ گئی، اونا دیاں دائیاں ہل گئیاں، اونا دیاں پگڑیاں جا پئیاں، تے اعلان توحید کرن دی وجہ تو میرے پیغمبر دے ذاتی دشمن بن گئے، جان دے دشمن بن گئے۔ بیگم کوٹ والے ہو، ذرا بول کے جواب دیا جے، بیٹے کون عطا کردہ، بیٹیاں کون عطا کردہ، رلوی بارش کون پاندہ، اللہ پاندہ۔ اے رب دی مرضی، آقا علیہ السلام نو سرزمین مکہ تے 4 بیٹیاں عطا کیتیاں، 2 بیٹے عطا کیتے۔ رب دی مرضی،
आका अलैहिस्सलाम दे दोवें बेटे बचपन विच फौत हो गए। जदों आप दा दूसरा बेटा कासिम फौत होया, एक काफर आके मेरे आका अलैहिस्सलाम नू ताना मारदा है, ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, यार मैं आका दा नाम लिया मुहम्मद, जिन्ना जिन्ना प्यार है ना उस प्यार दा सबूत देवो मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। तू औतरा नखतरा हो गया माज अल्लाह, तू बेनस्ला हो गया, दुम बरीदा हो गया, बेटियां नाल नस्ल चलदी है, बंदे दी जद कायम रहिंदी है। जिन्नी देर तू जिंदा है उन्नी देर तेरा ना जिंदा है। जदों तू फौत हो जाएगा तेरा नाम मिट जाएगा, तेरा जिक्र खत्म हो जाएगा। बेगम कोट दे बसने वालों, अज किसे नू कोई ताना देवे, मेना देवे, ओदे ते हमला करे, किते जवाब बाप देंदा है, किते जवाब मां देंदी है, किते जवाब भरा देंदे ने, किते जवाब शरीका देंदा है, किते जवाब ताए चाचे देंदे ने। पर रब दी मर्जी, बाप भी दुनिया ते मौजूद नहीं, मां भी दुनिया ते मौजूद नहीं, मां जम्मिया वीर भी दुनिया ते कोई नहीं, मां जम्मी भैन भी दुनिया ते कोई नहीं। अरशा तो आवाज आउंदी है, महबूबा दुनिया वालियां दा जवाब दुनिया वाले देंगे, पर तेरा जवाब अरशा तो तेरा रब देवेगा। तेरा जवाब तेरा रब देवेगा। अल्लाह ने आखिया सोनिया वारफाना लाका जिक्र का, इन्हें आखिया तेरा नाम मिट जाना है। सोनिया मैं ते तेरा नाम उदो चमका दिता सी, अजे जमीन नहीं सी बनी, आसमान नहीं सी बनया, चंद ते सूरज पैदा नहीं सी कीता। एक मेरी जात सी, दूसरा तेरा नाम सी। मौलाना शमसाम रहमतुल्लाह अलैह गल बड़ी प्यारी कर गए, फरमांदे ने काफ कुन दिया मंजला अज पहलिया सन, अज तुसा भी अपनी मुहब्बत दा सबूत देना। काफ कुन दिया मंजला अज पहलिया सन, और जदों मेरे मुहम्मद दी लोई होई सी, रब लिख दिता सी खत्म रिसालतां दा। मिट्टी आदम दी ओदों अजे गोई होई सी, रब लिख दिता सी खत्म रिसालतां दा। मिट्टी आदम दी ओदों अजे गोई होई सी, आया सारे जहान दा चन बन के, विच बाइबल जिदी पेश गोई होई सी। शमसाम उस जमीन नो भाग लगे, और जेड़ी कई मुद्दतां दी मोई होई सी। ए परवाना हमेशा ये नारा लांदा जीवे यज़दानी। मैं उदन भी कहा सी मौलवियां कोलों पुछ लिया, उन्होंने वारा खादा है नारा।
اللہ تواڈا پیار محبت قبول فرمائے آقا نو اللہ فرماندے نے محبوب میں تے تواڈا ذکر تواڈے آن تو پہلے بلند کر دیتا ہے اجے دنیا دا نظام قائم نہیں ہویا اللہ نے 1,24,000 نبیاں دیاں روحاں اکٹھیاں کر کے میرے محبوبہ اودوں بھی تواڈا ذکر کر دیتا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ پھر ذکر مصطفیٰ آیا میرے محبوبہ اے جتے کعبۃ اللہ تیرے آن تو 4,000 سال پہلے کنی دیر بولو 4,000 سال پہلے اتے حتیم وچ کھلو کے دو نبی تیرا ذکر کر رہے سن ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم میرے آقا دے آن تو پہلے آقا دا ذکر ہو رہی ہے تے قیامت تک ہوئے گا پیار نہ لاکھو قیامت تک ایک کیویں ہوئے گا عربی دا ایک شاعر آندہ ہے وَشَكَّا لَهُ مِنْ اسْمِهِ لِيُجِلَّهُ وَشَكَّا لَهُ مِنْ اسْمِهِ لِيُجِلَّهُ فَذُو الْعَرْشِ مَحْمُودٌ وَهَذَا مُحَمَّدٌ وَزَمَّ الْإِلَهُ اسْمَ النَّبِيِّ مَا اسْمِهِ اِذَا قَالَتِ الْخَمْسِ الْمُؤَذِّنُ أَشْهَدُ میرے سونیا تیرے نانو اپنے نام دے نال ملا دیتا ہے نانو نام دے نال جوڑ دیتا ہے جب تک زمین ہے جب تک زمان ہے جب تک مکی ہے جب تک مکان ہے جب تک زمین ہے جب تک اسمان ہے جدوں تک سورج چمک دے چند دمک دے ستارے ٹمٹماندے نے پہاڑاں دیا بلندیاں رہن گیا سمندراں دیا گہرائیاں رہن گیا فضا ہووے ہوا ہووے بر ہووے باہر ہووے خشکی ہووے تری ہووے میری محبوبہ مشرق ہووے مغرب ہووے شمال ہووے جنوب ہووے کائنات دا او تھا نہیں جتے سونیا تیرا نا نہیں تے مولانا گل بڑی پیاری کر گئے اللہ انہاں دی قبر منور فرما سارے آنکھوں نا اگر آج نہیں نہ آنکھو گے تے تواڈی وری بھی کسے نے اللہ بزرگاں دی زبان چو نکلے الفاظ قبول فرما اللہ دی قسم اٹھا کے کہنا میں ممبر رسول تے بیٹھا میرا معالج ڈاکٹر منو کہن لگا آپ صاحب لگ دے تو آڈے مگر لوکاں دیاں دعاواں بڑیاں
تے میں جڑا جواب دیتا رب گواہ ہے، میں کیا رب دی رحمت دے بعد میرے کول ہے ہی لوکاں دیاں دعاواں نے، اے رہن گیاں نا انشاءاللہ۔ میری سونیا تیرا نام بلند، تسی بھی بلند بول لو نا، تیرا نام بلند ہوئے گا تے ہو رہی ہے تے قیامت تک ہوندا ہی رہے گا۔ اللہ فرماندے نے وَرَفَعْنَا لَكَ، اے تو انو سبق آج یاد کرا کے جانا ہے، انشاءاللہ نہیں بھولو گے۔ وَرَفَعْنَا لَكَ، نکا جی یا بچہ ہوئے نا تے ماں انو دودھ پیا کے او دے نال پھر گلاں چ پہ جاندی ہے، او بچہ بولن جوگا تے نہیں نا، ماں انو دودھ پلا کے کدی آندی ہے کہ میرے پترا میں تیری پیشانی تو صدقے، کدی آندی ہے تیرے نک تو صدقے، کدی تیرے رخسارہ تو صدقے، کدی آندی ہے تیرے ہونٹا تو صدقے، کدی آندی ہے تیرے ہتھاں تو قربان۔ اے کیوں آندی ہے ماں نو پتر دے نال پیارے، تے رب اپنے نبی نال پیار کر رہے ہیں، کتے اللہ فرماندے نے أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ، أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنْقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، کتے اللہ فرماندے نے وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ۔ پڑھے لکھے دوست بیٹھے ہو، کا چھوٹا کاف کتاب والا بار بار آ رہے، رب آندے نے سونیا تیرے روشن چہرے دی قسم، واللیل اذا سجا تیریاں کالیاں زلفاں دی قسم، کتے اللہ آندے نے ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یؤتیک ربک فترضی۔ اللہ اپنے محبوب نو ایک گلہ کہہ رہے نے، سونیا تیرا چہرہ تیری زلفاں، سونیا تیرا آن والا دن پہلے نالے بہتر ہوئے گا۔ والا سوفا، سارے بولے آجے والا سوفا یوتیک ربک فترضی۔ اے میرے سونیا آدم نے توبہ کی تھی رب راضی ہو جائے، نبی نو نے مارا کھا دیا رب راضی ہو جائے، نبی ابراہیم اگ وچ گیا رب راضی ہو جائے، موسیٰ فرعون نال ٹکرایا رب راضی ہو جائے، یوسف بی بی دے جال کو لو بچ کے نٹھیا رب راضی ہو جائے۔ میرے سونیا ہر نبی دی دل دی تمنا رب راضی ہو جائے، رب راضی ہو جائے، لیکن سونیا جدو تیریاں واریاں آیاں میں انداز ہی بدل لے، کلمات ہی بدل لے، میں ٹنگ بدل لے، اللہ اندے نے والا سوفا یوتیک ربک فترضی۔ سارے نبیان دی دل دی خواہش رب راضی ہو جائے، سونیا جب تیری واری آئی میں رب کہہ رہا ماں میرا محمد راضی ہو جائے۔ آج لوگ سانو آندے نے نبی نو نہیں ماندے، آندے نے نا تے تو انو موک دی گل مکا دیا۔ او یارو ساڈا نبی نال پیار ویکھو ذرا، اسی تے آنے ربا تینو بھی منے ہے تے تیرے نبی دے کہن تے منے ہے۔ جنو گل سمجھ آئیے پھر آکھے سبحان اللہ۔ مولانا
اسا رب نو بھی رب منیا تے آمنہ دے لال دے اینی کو آواز ہور بلند کرو ریکارڈ ہوئے تو آڈی آواز گواہی پوے اسا تے رب نو بھی رب منیا تے آمنہ دے لال دے کہن تے منیا اور بیگم کوٹیا سن رب نو کلے نو الہ منیا تے آمنہ دے لال دے کہن تے منیا او ساڑی محبت وے پیغمبر نال پیارے وے اور ایوے دا منیا جیوے دا حضرت جعفر نے منیا سی بادشاہ دے دربار وچ گئے بادشاہ اندہ تو منو چک کے سلام نہیں کیتا حضرت جعفر آندے نے بادشاہ ساڑھے وچ ایک آن والا آیا جدو داؤن نے ایک رب دے سامنے چکانا سکھایا سانو غیر گے چکنا آندہ جدوں دا آسی قرآن وچوں حدیث وچوں پڑھ لیا او سانو بھی رب دے علاوہ کتے چکنا آندہ اللہ اے دیتے قائم رکھ یزدانی شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے سن او اہل حدیث دیاں کڑیاں مل دیاں نے یا نبیاں نال مل دیاں نے یا صحابہ نال مل دیاں نے تے شاعر اپنی زبان سے گل کر گیا اللہ او دی قبر منور فرمائے کی دی گل کراں تے کی دی نہ کراں او کئی پوج دے پیسان قبرانو کئی شجرانو کئی حجرانو اونا در در دے پجاریانو سونا ایک در تے جھکان آیا کائنات دا کلہ امام آیا جدا کی دا کیا لے کائنات دا کلہ امام آیا کل نبیان دا سلطان آیا جدے لباں دے اتے رب بول دائے سونا رحمتہ موتی رول دائے او دا بولنا رب دا کلام آیا کائنات دا کلہ امام آیا کل نبیان دا سلطان آیا میری آقا آئے سن اہل حدیث دا پیغام معراج دی رات سارے بولو معراج دی میرے آقا علیہ السلام بیت اللہ دے قریب ستے نے جبریل امین آیا کون آیا تے جبریل نوریے شک پہ گیا جو پوچھ لو سجیوں کھبیوں جبرائیل نوریے کے بشر ہے اینا کو ہور پیار نہ بولو نوری ہے کہ بشر ہے تے آیا کی دے بوے تے وے نوریاں دا سردار آیا بشران دے سردار دے بوے تے ہن منو ایک گل دا جواب دے وہ ایک بندہ سواری دے اتے بہ جائے دوسرا بندہ اس سواری دی لگام پھڑ کے ٹورے وہ اگے ٹرن والا افضل ہے کہ اتے بین والا ایک باری پھر ذرا سواری تے بیٹھے آمنہ دے لال تے سواری دی مہار پڑ دے نوریاں دا سردار عرض کی تی جبریل سونے نو آکے چلو آقا رب دا پیغام آگے آئے سواری لی در تے براق آگے آئے تے واگاں پھڑن نو غلام آگے آئے جاک ساچ پہنچے آقا پیارے کھڑے سن نبی
تزاری چ سارے تجبریل نبیاں نو اعلان کیتا بیگم کوٹیا تجبریل نبیاں نو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے ساڈا پیار سن او دل نبی دے نظارے کولو اسی یہ نہیں آندے کتھوں لب کے لیا ماں او لبنا کتھوں ہی پڑھویا جدو رب نے دوجا بنایا ہی دل نبی دے نظارے کولو آواز آئے آواز او دل نبی دے نظارے کولو رجدائی نہیں سونا اے ہو جے جگ وچوں لبدائی نہیں کلیا آپ خدا جبرائیل تو جا کے سونے نو لیا فلک سجدائی عرش نہیں کہنا جا کے سونے نو لیا فلک سجدائی نے کئی ساڑھے بھی آندے نے عرش وہ غلط آندے نے عرش صرف رب دی صفت ہے الرحمانو علل عرش استوا عرش تے براجمان ہے صرف رحمان اور رحمان دی جگہ رب دے علاوہ کوئی اتھے جا سکدا کلیا آپ خدا جبرائیل تو جا کے سونے نو لیا فلک سجدائی نہیں اہل حدیث کا اعلان ساڈے نبی دی زبان ساڈے جدہ ہے میں بیکھنا کیڑا کراندہ ہے ساڈے نبی دی زبان ساڈے ادھا محلہ ادھر ادھا ادھر ہن پتہ لگ رہا ہے پیار نال بہتا کون آندہ ہے کلیا آپ خدا جبرائیل تو جا کے سونے نو لیا فلک سجدائی نہیں سونے نبی دی زبان ساڈے سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن او کسے ہور دا بیان چنگا لگدائی نہیں کسے ہور دا بیان چنگا لگدائی نہیں گل سن لو ذرا میرے آقا علیہ السلام جبریل دے نال سفر کر دے بیت المقدس پہنچے نے نبی اتھے موجود نے ایک آندہ جماعت جناب آدم کروان گے دوسرا آندہ جناب نو کروان گے تیسرا آندہ جناب ابراہیم کروان گے چوتھا آندہ جناب یوسف کروان گے ایک آندہ جناب عیسیٰ کروان گے آواز ہوندی ہے جبریل جا میرے سونے نو پڑھ کے مسلح پہ کھڑا کر دے تے نال اعلان کر دے جتے ہووے محمد اے ہوئی نہیں سکدا آج میری دعوت اس دعوت نو روکن واسطے منو روکے آ گیا اللہ دی رحمت دے نال اے دعوت بلند ہوندی رہے گی اے دعوت بیان ہوندی کر دے رہو گے جتے ہووے آقا اگلی گل تسا کہنی ہے جتے ہووے آقا اے ہوئی نہیں سکدا مسلح تے کوئی کھلوئی نہیں سکدا جتے رات معراج سرکار پہنچی ستا فلکا نو چیر جا پار پہنچی بعد میرے محمد تے جا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا شہادت دی انگلی میرے پیر وانگو
کھڑی کر کے والا سما تیر وانگو کمر کر کے ٹکرے دکھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا پروانیوں سن لو اللہ فرماندے نے وارفانا لاکا اللہ بیگم کوٹی یہ پوچھ دے نے اے لاکا کیوں آکھے ہے جواب ہوندہ ہے میدان عرفات وچا اللہ سارے انو لے گئے جدہ جدہ دل کر دے آتی آنکھو نا او یار یہ سانجی جائیے سارے ہی آنکھو اللہ جڑا جڑا آندہ اللہ انو لے جا دعا کراں آکار تو اڈا کرا زور لگنا میرا ہی لگنا نا تو ساتھ آمین بھی ستمائی آخنی ہے پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکے مدینے بلا مولا ویزے لے کے خلیل دے جاندے نے ڈیرے لوکی جاندے نے اوتے چاروں چفیرے واوا نشے نے اوتے شاموں سویرے ساڑی پھر فلیٹ اڑا مولا مسجد آمین نال گونج اٹھے ساڑی پھر فلیٹ اڑا مولا سانو مکے مدینے بلا مولا دیو پیپسی کولے کس کم دے منگا ٹوٹیا کولر زم زم دے ساڑے وگ دے ہنجو تا تھم دے حرم پوڑیاں پھر چڑا مولا جیڑے مسجد نبوی منارے نے آکھو سبحان اللہ جدہ دل کر دے آکھے سبحان اللہ جیڑے مسجد نبوی منارے نے تیری رحمت باغ کھلارے نے تھاما ملیاں نبی پیارے نے نالے صدیق فاروق سہارے نے بکی وچ لیٹے قائد ہمارے نے اوتے کملیاں وانگو رولا مولا سانو مکہ مدینہ دکھا مولا مکہ مدینہ بھی زندہ بات تے تسی بھی سارے زندہ زندہ آکھ لو نا تسی بھی سارے اللہ انہا شیرہ نو زندہ رکھ اللہ انہا نو زندہ رکھ تیری توحید نو زندہ رکھن انشاءاللہ رکھاں گے او بولو پروانیوں رب دی توحید نو زندہ تے نبی دی سنت تے حدیث نو بھی زندہ رکھاں گے وَرَفَعْنَا لَكَ ذکر اللہ آندے نے میدان عرفات وچا میرا نبی دو چادراں بن کے ایک لک بن لئیے ایک اتے لپیٹ لئیے کم از کم 1.5 لاکھ صحابہ نو لے کے میدان عرفات وچ آیا ہے تے میرا نبی کہہ رہا ہے لبئی جدہ دل کردہ اللہ اوتھے پڑھن دی توفیق دے بھی وہ پڑھے لبیک اللہم لبیک انتیان کرے آجے ورفانا لاکا ذکر اللہ آندے نے تیرا ذکر تیرے واسطے بلند کر دیتا ہے یزدانی میرا محبوب آیا ہے تے میرا محبوب کہہ رہے ہے لبیک اللہم لبیک لا شریکہ بولو بولو لا شریکہ لکا لبیک ان الحمد والنعمت
لکا والملک لا شریک لک. اللہ فرماندے نے میرا محبوب آ کے کہہ رہے ہیں اللہ میرا قیام بھی، میرا رکوع بھی، میرے سجود بھی، میرے تشہد بھی، اللہ فرضی نمازاں سنتاں پڑھنیاں نفل ادا کرنے، اللہ یہ سب کچھ تیرے واسطے. اللہ کھلونا تیرے واسطے، اللہ قیام کرنا تیرے واسطے. بول دے جاؤ اللہ قیام تیرے واسطے. آواز آئے آواز پروانی ہو. اللہ قیام تیرے واسطے، اللہ رکوع تیرے واسطے، اللہ سجود تیرے واسطے، اللہ تشہد تیرے واسطے. جواب ہوندا ہے سونیا نبیاں دی امامت تیرے واسطے. سونیا خاتم النبیین دا تاج تیرے واسطے، سارے نبیاں دی امامت تیرے واسطے. قیامت والے دن حوض کوثر تیرے واسطے میرے سونیا. شفاعت کبریٰ دا حق تیرے واسطے. سارے نبیاں نو تیرے جھنڈے تھلے جمع کر دیواں گا. لوائے الحمد دا جھنڈا تیرے واسطے، حوض کوثر تیرے واسطے، جنت دی سرداری تیرے واسطے. او گل مکدی مکاواں میرے محبوبہ ابو بکر صدیق تیرے واسطے. ابو بکر میرا ہوئے گا صدیق، بولو ابو بکر میرا ہوئے گا صدیق تیرا ہوئے گا. ابو بکر میرا ہوئے گا، سسر تیرا ہوئے گا، عمر میرا ہوئے گا، سورا تیرا ہوئے گا، عثمان میرا ہوئے گا، جوائی تیرا ہوئے گا، علی میرا ہوئے گا، دماد تیرا ہوئے گا، حسن حسین میرے ہونگے، نواسے تیرے ہونگے. اور بیگم کوٹیا رب کہہ رہے ہیں محبوبہ ایشا میری ہوئے گی، بیوی تیری ہوئے گی. وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. ایک دن دا وقت ہے مدینے دی اندر میرے آقا علیہ السلام فرماندے نے بھائی مکے والیاں گستاخی کیتی ہے، او دا جواب کون دے گا؟ حضرت حسان آنکھو رضی اللہ تعالی عنہ فرماندے نے آقا جواب میں دیاں گا. آقا فرماندے نے حسان جواب کیویں دا دیویں گا؟ سونیا جواب ایویں دا دیاں گا پھر قیامت تک کوئی جواب دے سکے گا نہیں. آقا فرماندے نے میرا ممبر اندروں باہر لے آؤ، سین وچ رکھو. ممبر آ گیا. آقا فرماندے نے حسان ممبر تے چڑھ جا. آکھو سبحان اللہ. میں گل مکان لگا جے. حسان ممبر تے چڑھ جا. آقا میری ہمت میں کیویں چڑھا؟ فرمایا میرا حکم ہے ممبر تے بہ جا، میں تیرے سامنے بہ جانا. ایک باری پھر آقا بخاری دی روایت ہے حضرت حسان ممبر تے بیٹھے اسمان تو جبریل بھی آ گیا. تے جدو حضرت حسان آندے نے وَأَحْسَنُ مِن کا پھر کاف آیا عرب وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِّن كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قد خلقتا کما تشاء. جدو حضرت حسان شیر پڑھ دینا ہے تے جناب جبریل حضرت حسان دی کنڈ تے تھاپڑے مار دینے. واہ حسان کمال کر دیتی یا واہ حسان اخیر کر دیتی یا. تے مولانا ایدہ ترجمہ کر گئے قد کاٹھ بن تر بناوٹ
ختم ہو گئی سونے تے ساری سجاوٹ کسے مانے اے جیا چن نہیں او جنیا جویں اپنی مرضی مطابق ہے بنیا نزاکت نفاست تے پھلان دا سہرا واہ محمد سبحان تیرا چہرہ مصور نے بس انتہا کر سٹی بڑی رید دے نال تصویر کٹی حسینہ جمیلہ تمو موڑ دیتا رب محمد بنا کے قلم توڑ دیتا اللہ منو توانو اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے تسی وابی ہو نا تو اڈے کول قابو آیا بندہ گھٹ ہی بچدا آندے نے یزدانی صاحب دیو شعر سنا دیو تنوار دیواں یہ سب کچھ میں ہی کرنا تسی چول کھان آئے ہو جے کھان آئے ہو تے بولو نا پھر تنوار دیواں تے منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں اولاد پینا پائیوار دیواں سنے بیویاں باپ مائیوار دیواں میں اولاد پینا پائیوار دیواں سنے بیویاں باپ مائیوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں مدینے دے پھل تو چمنوار دیواں او سردار جگ تو میں جگوار دیواں سردار جگ تو میں جگوار دیواں او دی جتی اتوں میں پگوار دیواں شارگ تے شارگ دی رگوار دیواں محبوب خدا تو خدائی وار دیواں تنوار دیواں تے منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں اللہ عمل دی توفیق نصیب فرمائے ایخنو الحمدللہ بہت ساری صحت عطا کر دیتی ہے سارے دعا کرو اللہ پاک حضرت یزدانی صاحب نو شفائے کاملہ عاجلہ عطا فرمائے تو انشاءاللہ یزدانی صاحب ہن دعا کرنگے دعا تو بعد نماز ہوئے گی نماز تو بعد انشاءاللہ الرحمن سارے دوست احباب کھانا کھا کے جان میری بیوی میرے گھر والی بیمار ہے میں ہن ہاسپٹل جو ہی آ رہے ہیں وہ داخل ہے تے یزدانی صاحب اگے درخواست ہے سارے ساتھی دعا کرو اللہ تعالیٰ انہوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے بھائی دعا کرن دا ایک طریقہ نوٹ کر لو ذرا ساڑھے ایک بزرگ گزرے نے صوفی محمد عبداللہ صاحب اوڈ مامو کانجن والے آنکھو رحمت اللہ علیہ شیخ اے رمضان دی گل ہے ایک خطیب نے گجراں والے دے انہوں نے مینوں فون کیتا گفتگو ہوندی رہی تے میں انہوں نے کہا شیخ دعا کرو میرے واسطے اللہ پابندی بھی مکا دے اللہ بیماری بھی دور کر دے انہوں نے مینوں ایک واقعہ سنایا آندے نے آپ صاحب میں تواڈے واسطے او دعا کراں گا جیڑی دعا صوفی عبداللہ صاحب نے علامہ واسطے کی تھی علامہ شہید رحمت اللہ علیہ تے ایک قتل دا کیس پیا سی جھوٹا ہی تے کوئی گل نہیں میرے تے بھی پیا سی جھوٹا ہی علامہ صاحب جس جیل وچ ملتان 48 گھنٹے انہوں نے روزہ نے سی نا کھولن دیتا گیا میں پونے 2 مہینے اس جیل چ رہ کے آیا صوفی عبداللہ صاحب دی گل سنان لگے علامہ صاحب دے کیس دا حکم سی
تو صوفی صاحب نے کیا وہ بزرگ سن انہیں آخیا احسان الہی میری کانفرنس سے آنا مامو کانڈ توجہ ہے تھوڑی اچھا پہلا یہ دسو سر بھارا کہ زبان وہ سلاح کر لو آپس سے سلاح سر بھارا کہ زبان تے دوانے جدہ سر مار دو انجن جی شٹاکی دی زبان کیوں نہیں ہلاندے گل سمجھ آ رہی جے صوفی صاحب کہنے لگے علامہ صاحب تسی آ جایا جے تے پہلی تقریر کر کے چلے جائے اے جیڑے بھی جلسہ کراندے نا سارے انجی آندے پاویں پہلے آن والے نو سب تو آخر چے ٹائم دین آ چوک چلی سے ویکھیا بیگم کوٹ لے جلدی آ تینو فارغ کر دیاں کہ تو بیمار ہے تے آکھیا اینڈ تے بیٹھا رہے علامہ شہید رحمت اللہ علیہ نے تقریر کر لئی صوفی عبداللہ صاحب فرمان لگے احسان الہی جا وضو کر کے آ وضو کر کے آئے علامہ صاحب تے صوفی صاحب فرمان لگے 2 رکعتاں پڑھو صلاۃ الحاجت 2 رکعتاں پڑھ لیاں آکھیا دعا کرو علامہ شہید دعا کر دے زاروں کی تار رو پہ جی میں سسکیاں آہاں بلند ہوندیاں نے نا بے شمار آوازاں دل چو نکل رہی نے لگاتار رو رہے نے اچھی اچھی تے صوفی عبداللہ صاحب نا اینج کر کے نا منہ اسمان وال تے آندے نے ہن اینو چپ کرا رب نو آکھیا اینو چپ کرا چپ کیوں نہیں کراندا ماں دا بچہ رووے تے ماں انو چپ بولو بولو ماں چپ تے تو تے 70 ماواں نالوں ود پیار کرنا چپ کرا اینو اے گل کر کے کہن لگے احسان الہی بس کر ہن جیڑا رہ گیا میں تہجد ویلے آپ منا لواں گا صوفی شیخ حافظ ثناء اللہ زاہدی حافظہ اللہ تعالی انہاں منوں ایک تنبیہ کی تھی کہ پتر جدو دعا کرنی ہے نا ادو صرف امید تے نہیں رہنا آکھو چھونی پہ کے پا کے چونکڑی مار کے بہ جاؤ آکھو تیرے کولو لینا ہن او جیڑے کو لوگ آندے سن نا دعا کروان اولاد دے واسطے تو صوفی صاحب میرے وال ویکھیا جی انج ہاتھ مال دے نا آکھنا انہاں نو دیندا نہیں انہاں نو دیندا کیوں نہیں تو وعدہ نہیں کیتا کہ دیاں گا ہن وعدہ کیتا ہی پورا کر اگے آکھنا یہاں تے وعدے تو پھر نہیں سکتا یہاں کہہ تیرے کو مک گئے نے تے مک بھی نہیں سکتے یہاں تینوں کوئی آکھے نہیں ہوں دینا اے بھی تینوں کو کہہ نہیں سکتا تے دے انہوں تیرے کو لینا لڑ کے لینا تو وعدہ کیتا دینا اللہ دے حافظ قرآن بنا دیں گے تیرے دین دا مبلغ بنا دیں گے اللہ ذوالجلال دی قسم ہے اس عالم وچ دعا کر دے اللہ قبول کر لیندا انہاں کیا جدو رب کولو منگنا ہے او دی شایان شان منگنا ہے او دے کولو تھوڑا تے کوجا جدو منگنا ہے بہتا منگنا ہے تے سونا منگنا ہے مینوں نال انہاں مثال دیتی ایتھوں ایک بندہ اٹھے تے جائے شباز شریف کو انہوں جا کے وہ آ کے کدھر آیا بھائی ایک مرلہ مینوں زمین دے چھڑ انہیں آکھنا انہوں لمیاں پا لو انہیں آکھنا ہے تو مرلہ جو لینا ہے زمین اوتھے تحصیلدار نو آندا ڈی سی نو آندا تینوں مل جا او میرے کولو جو منگنا ہی نا میری طاقت میری حیثیت دے مطابق من تے یارو جدو رب کولو منگنا ہے انہوں آکھنا ہے اللہ تو پاک ہے اللہ تو بے نیاز ہے اللہ تو ایک ہے اللہ جدو کوئی نہیں سی تو اودوں بھی سیں جدو کوئی نہیں ہوئے گا تو اودوں بھی ہوئے گا اللہ میں منگن لگا ہوں تے تو دینا ہے ایس عالم میں دعا کرو گے اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا پھر رب دے گا الحمدللہ رب العالمین آمین وابیاں والی میرا قائد حبیب الرحمن کیا کردہ تھی آمین ذرا وابیاں والی
الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اللہ کریم اپنی توحید دی سمجھ عطا فرما، مولا کریم اپنے پیغمبر دا پکا سچا تابعدار بنا۔ اللہ جڑے دکھی نے انہاں دے دکھ دور فرما، اللہ جڑے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما، اللہ جڑے مصیبت زدہ نے مصیبتاں دور فرما، اللہ جڑے تنگ دست نے تنگ دستیاں دور فرما، اللہ جڑے بے اولاد نے نیک اولاد عطا فرما، اللہ جنہ پہنا دے ویر نہیں نیک ویر عطا فرما۔ اللہ جنہیں بھی میرے سمیت بیمار نے اللہ تمام نو شفائے کلی عطا فرما۔ اللہ جڑے گھراں وچ بیمار نے ہاسپٹلاں وچ بیمار نے اللہ جتے جتے بیمار نے اللہ اپنی رحمت دے نال صحت عطا فرما۔ اللہ سونیا جیڑی رحمت نبی ایوب تے کیتی اللہ اس رحمت وچوں ایک ایک قطرہ سانو بھی عطا فرما۔ اللہ جنہ ایدہ پروگرام کیتا ہے اہتمام کیتا ہے حصہ پایا ہے سنیا سنایا ہے اللہ اپنی بارگاہ اندر قبول فرما۔ اے میرے اللہ جویں کئی کٹیاں بیت اللہ وچ اکٹھیاں فرما، مدینے وچ مسجد نبوی وچ اکٹھیاں فرما۔ اللہ قیامت نو اپنے عرش تے سائے تلے اکٹھیاں فرما، اللہ نبی دے حوض تے اکٹھیاں فرما، اللہ جنت الفردوس وچ اکٹھیاں فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی وعلی آلہ وصحابہ اجمعین آمین برحمتک یا ارحم الراحمین۔